بسم اللہ الرحمن الرحیم وقل رب ارحمہما کما ربیانی صغیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد سب کہتے ہیں صلی اللہ کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے ان کے رتبے کی حد کیا بیان ہو میرے آقا کا رتبہ جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے پڑھا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے اور کملی والے محبوب کا شان کیا ہے میرے محبوب کو اللہ نے یہ فرمایا سونیا مکہ چڑھیا ہے میرے واسطے من وحدہ لا شریک منے آئی سارے مکے نہ ٹکر رہی سارے رشتہ دار نہ ٹکر رہی کہ اللہ وحدہ لا شریک ہے وہ غریب نواز لاج پالے مشکل کشائے دستگیر ان اللہ لا کل شیء قدیر ہر ایک دی بگڑی بنانے والا ہے مکے دے لوگوں نے انکار کر دیتا مصطفیٰ دا اسا نہیں مننا تیرا کہنا اسا تیری ذات نہیں مننی تیری بات نہیں مننی تینو صادق بھی ماننے آؤ امین بھی ماننے آؤ تینو بھتیجا بھی ماننے آؤ تینو اپنے شہر داؤ سب تو عظیم انسان بھی ماننے آؤ سب کچھ ماننے آؤ پر جڑا کلمہ کہنا ہے یہ کلمہ ساڈے بارے چ نہیں اسی تے کئی بت سامنے کھڑے کیتے نہیں اللہ نے دسیا جدوں مصطفیٰ نے میری خاطر سارا جہان چھڑ کے ساری دنیا چھڑ کے مصطفیٰ نے مدینے ڈیرے لایا اللہ کریم نے فرمایا سونیا یہ سارا شہر میری خاطر چھڈیا ہی مکہ مینوں ہی رب نہ کہیں جے میں ہر شہر وچ تیرا تذکرہ نہ کراواں دنیا دے ہر شہر چ مصطفیٰ دا تذکرہ بلکہ میں یوں کہوں گا
مشرق جو میرے محمد دا نام، مغرب جو میرے محمد دا نام، شمال جو میرے محمد دا نام، جنوب جو میرے محمد دا نام، نیدے جو میرے محمد دا نام، چاردے جو میرے محمد دا نام، دکھر جو میرے محمد دا نام، پربت جو میرے محمد دا نام، سہر جو میرے محمد دا نام، بادل جو میرے محمد دا نام، لور جو میرے محمد دا نام، قلب جو میرے محمد دا نام، علم جو میرے محمد دا نام، علم جو میرے محمد دا نام، اولاد جو میرے محمد دا نام، اربع جو میرے محمد دا نام، اجمل جو میرے محمد دا نام، جمال جو میرے محمد دا نام، کمال جو میرے محمد دا نام، صورت جو میرے محمد دا نام، سیرت جو میرے محمد دا نام، کردار جو میرے محمد دا نام، حکمت جو میرے محمد دا نام، غلطی جو میرے محمد دا نام، روح جو میرے محمد دا نام، رحیم جو میرے محمد دا نام، شرافت جو میرے محمد دا نام، حکمت جو میرے محمد دا نام، دنائی جو میرے محمد دا نام، بڑائی جو میرے محمد دا نام، ریاضت جو میرے محمد دا نام، عبادت جو میرے محمد دا نام، زہد جو میرے محمد دا نام، تقوی جو میرے محمد دا نام، طہارت جو میرے محمد دا نام، نفاست جو میرے محمد دا نام، جلوت جو میرے محمد دا نام، خلوت جو میرے محمد دا نام، صورت جو میرے محمد دا نام، سیرت جو میرے محمد دا نام، جمال جو میرے محمد دا نام، کمال جو میرے محمد دا نام، غلطی جو میرے محمد دا نام، سینہ جو میرے محمد دا نام، جمیلہ جو میرے محمد دا نام، جمال جو میرے محمد دا نام، صداقت جو میرے محمد دا نام، امانت جو میرے محمد دا نام، صادق جو میرے محمد دا نام، امین جو میرے محمد دا نام، قولا جو میرے محمد دا نام، بھیلا جو میرے محمد دا نام، آن جو میرے محمد دا نام، بیار جو میرے محمد دا نام، شان جو میرے محمد دا نام، صدق جو میرے محمد دا نام، امن جو میرے محمد دا نام، آن جو میرے محمد دا نام، قدر جو میرے محمد دا نام، شہر جو میرے محمد دا نام، اثر جو میرے محمد دا نام، مغرب جو میرے محمد دا نام، عشاء جو میرے محمد دا نام، تہجد جو میرے محمد دا نام، شراق جو میرے محمد دا نام، شاشت جو میرے محمد دا نام، جمعے جو میرے محمد دا نام، عید جو میرے محمد دا نام، جنازت جو میرے محمد دا نام، درود جو میرے محمد دا نام، کلمے جو میرے محمد دا نام، قبر جو میرے محمد دا نام، سوال جو میرے محمد دا نام، جواب جو میرے محمد دا نام، لوت جو میرے محمد دا نام، نفوس جو میرے محمد دا نام، سرات جو میرے محمد دا نام، فلک جو میرے محمد دا نام، جنت جو میرے محمد دا نام، کلمے جو میرے محمد دا نام، حکمت جو میرے محمد دا نام، غلطی جو میرے محمد دا نام، صورت جو میرے محمد دا نام، وقار جو میرے محمد دا نام، بار جو میرے محمد دا نام، فرائض جو میرے محمد دا نام، ظہور جو میرے محمد دا نام، انجیل جو میرے محمد دا نام، قرآن جو میرے محمد دا نام، حدیث جو میرے محمد دا نام، شان جو میرے محمد دا نام، بخاری جو میرے محمد دا نام، مسلم جو میرے محمد دا نام، موقع جو میرے محمد دا نام، ماجہ جو میرے محمد دا نام، مرتی جو میرے محمد دا نام، رسائی جو میرے محمد دا نام، بڑائی جو میرے محمد دا نام، حدیثہ جو میرے محمد دا نام، فلک جو میرے محمد دا نام، ارشد جو میرے محمد دا نام، میراج جو میرے محمد دا نام، امامت جو میرے محمد دا نام، طابت جو میرے محمد دا نام، نبیاں جو میرے محمد دا نام، سونا جو میرے محمد دا نام، شریعت جو میرے محمد دا نام، طہارت جو میرے محمد دا نام، مکہ جو میرے محمد دا نام، مدینے جو میرے محمد دا نام، مسجد جو میرے محمد دا نام، منبر جو میرے محمد دا نام، دنیا جو میرے محمد دا نام، ملکہ جو میرے محمد دا نام، صوبیہ جو میرے محمد دا نام، ویزن جو میرے محمد دا نام، سریہ جو میرے محمد دا نام، سیدہ جو میرے محمد دا نام، رونا جو میرے محمد دا نام، خوشی جو میرے محمد دا نام، یاترا جو میرے محمد دا نام، خیرات جو میرے محمد دا نام، صبری جو میرے محمد دا نام، سنر جو میرے محمد دا نام، آئین جو میرے محمد دا نام، سور جو میرے محمد دا نام، سور جو میرے محمد دا نام، میں مقدی گل مکا دیوان او تھا نہیں جتے میرے محمد دا نام یاری کو کھول ہوندا بیٹھا کگو بن کے ساؤنڈ دے پہ لین لگے تو شیر ہونا ہے تو چلان دا تیرے بھولے دا نہیں پتا تو تے حکومت تو بھی کیا گزرے اللہ سکھیا ہے کہ اگر ساری دنیا نے مصطفیٰ کو سکھیا ہے
اے کتنا بڑا جملہ حضور دی شان چ کہ اپنا مرشد ساڈا مرشد نبی سونا عربی ہے، ساڈا مرشد سونا عربی ہے، او دے جان کوئی دھرتی ہے، ساری دنیا مرشد پڑھدی ہے، اسا مرشد چن کے پڑھیا ساری دنیا ویکھدی پئی ہے، چن شہر مدینے چڑھیا۔ اے جڑا میں اگلا شعر پڑھن لگا نا، اے جڑے تسی سست بیٹھے ہو جڑے کدی نہیں بولے، اس شعر کے بعد میری ہونٹاں تے ایک ایسا نام آنا ہے جدنا تانوں پیار اینا ہے کہ تہاڈی روح سبحان اللہ نہ بولنی، انج بولو گے جویں بلال بولیا تے بولیا، خبیب سوری تے بولیا، حسین کربلا چ بولیا سی۔ میں بولن لگا ہے مینو اپنے پرائے بھول گئے نے، مینو اپنے پرائے بھول گئے نے، لکھاں دید تیرے نو رل گئے نے، لکھاں دید تیرے نو رل گئے نے، ہوئے جنتاں والے کھل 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 گئے نے، مینو اپنے پرائے بھول گئے نے، لکھاں دید تیری نو رل گئے نے، لکھاں دید تیری نو رل گئے نے، ہوئے جنتاں والے کھل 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 گئے نے، جد نام محمد پڑھیا۔ اچھی کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ اللہ کی قسم ہے مصطفیٰ کا نام نامی آنا ہے تو جنت کا دروازہ کھل جانا ہے۔ کتنی عظیم بات ہے، 1.25 لاکھ نبی بھی دروازہ کھلان تے جنت کا دروازہ نہیں کھلتا، تو حضور نے آنا ہے تو دروازہ کھلنا ہے۔ اور کیا کہنا ہے؟ میرے نبی نے کہنا اندر آواز آنی امان اللہ آپ کون ہے، من دکل باپ دروازے پہ کون ہے، مصطفیٰ نے کہنا ہے انا محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی نے کہنا ہے میں محمد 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 آمنا دا جایا جلدی کھول دروازہ، میں اچرا فیصل ٹاؤن چندرائے روڈ ایدنان دے جلسے جتنے آئے نے میں سارا پاکستان نال لے آیا۔ باغے جنت میں محمد مسکراتے جائیں گے، پھول رحمت کے گریں گے ہم اٹھاتے جائیں گے، کہیں ہاتھ کھڑے کر کے انشاءاللہ، کیوں جی جانا ہے نا جنت، اور اللہ کی قسم و جنت کو عام تو نہیں نہ ہونی جس میں مصطفیٰ ہو۔ مجھے ایک آدمی کہتا ہے مدنی صاحب تسی ایک گل دسو، میں دسو، کہندا تسی جنت سے جاؤ گے؟ میں انشاءاللہ کہنا میں کہ تم بھی جائیں۔ میرا تو عقیدہ ہے جنہیں اللہ نو وعدہ لا شریک منیا ہے انہیں جنت سے جانا ہی جانا ہے، جنہیں مصطفیٰ نو اپنا رہنما منیا جانا ہی جانا۔ مینوں کہندا پھر اوتھے تہاڈی خواہش کی ہوئے گی؟ جدوں نبی پاک بھی ہون گے تے جنت بھی ہوئے گی، کہندے جنت ویکھو گے تو مصطفیٰ نو ویکھو گے؟ میں کہا میں مصطفیٰ نو ایک بار ویکھاں گا مینوں جنت بھول جانی ہے، کہ کوئی مصطفیٰ کریم علیہ السلام دا حسن کو عام حسن ہے، حملی والے محبوب دا حسن ویکھ کے تو لوکی اللہ جاندا وے جتر کھڑے ہوندے سی تے مصطفیٰ نو ویکھدے رہندے سی، اور دیکھدیاں دیکھدیاں آخر تے کہندے سی سونیا کلمہ پڑھا تے مسلمان کر دے۔ مصطفیٰ نو ویکھ کے لوگ کلمہ پڑھتے۔ میں تے ترجمہ کرنا ہونا محبت کمنی والے محبوب دی شان دے اندر عرض کرنا چاہ رہا ہوں، جدو امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو تینا حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، میرے پیر نے رب نو منا لینا، اسی امت دے گناہگارانو لاہور دے گناہگارانو میرے پیر نے سینے لا لینا، میرے پیر نے سینے لا لینا،
کل نبیاں نے نہ کرنی جتھے کل نبیاں نے نہ کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی میرے پیر نے اوتھے ہاں کرنی چک چک اڈیاں لوکی ویکھن گے چک چک اڈیاں لوکی ویکھن گے کیڑا شاہانہ والا امام آیا کیڑا شاہانہ والا امام آیا بسم اللہ پڑھ کے میرے مرشد نے بسم اللہ پڑھ کے میرے مدنی نے جھنڈا حمد والا اٹھا لینا ایتھے باہر پولیس آوے میں تائے نو کلا تائے کی نام تیرا تہاڈا نام کی ہے بھائی مختیار میں کہتا ہے ذرا باہر جا پولیس آئی میں بھائی نو کلاں اور نو بھیجاں دو نو بھیجاں دنان نو بھیجاں تہاڈا کی نام سی بھائی خادم صاحب نو بھیجاں جا یار میرا چان پولیس نو روک پولیس نو جا کے کہن میری مان مگر میں نہیں مانا تو جا کے میری مان تے جا کے میری مان وہ آکھن یار کہے دی ماندا نہیں تایا مختیار آکھے میرے چٹے وال نے تیرے پیو دی عمر دا میری مان پولیس والا جاوے مان سارا حال اڈی چوک کے ویکھے گا یار افسر نے کہے دی نہیں منی اب ویکھیے تو صحیح کدی منی سو اوے دنیا دا افسر جدی منے دنیا تے سارا جگ اونوں ویندا ہے او جتے 1.25 لاکھ نبی ہوئے او نہیں ویکھن گے اج کدی منی سو اللہ نے تے کہے دی مننی نہیں اس دن تے مصطفیٰ دی مننی ہے کملی والے محبوب دی مننی ہے میں ترجمہ انج کرنا ہونا ذرا سنیا جے جملہ خودن کہاں گے سب سے اولا آلہ ہمارا نبی سب نے کہنا ہے سب سے اولا آلہ سارے نے اکڑا اپنے نبی دا نام لینا ہے صوفی آلیاں نے کلوں نے تاڑی میری سفارش تے مصطفیٰ نے کرنی یہ سارے مل کے پڑھ لو مل کے سب سے اولا قسمیں تسی پڑھے ہے نا مینوں سرور آیا ہے جدے یار دی نعت پڑھ رہے ہو رب کنا خوش ہو رہا ہے قسمیں تاڑی آواز چ مینوں بڑا سرور آیا جے بیبیاں نو تے بولن دی اجازت نہیں نا شریعت نے دتی تے تسی تے بندے ہو نا تے تسی اللہ جاندا پڑھو میرے نال رل کے میں بہاڑی تقریر پیا کرا اماں جی ٹبے سلطان پور ول تے میں ایک بابے نو کڑی کڑی کما جویں تایا مختار بیٹھا نا میں کڑی کڑی کما تایا پڑھ تے بابا آندا جی اساں ہی پڑھنا تیرا سیاپا کد لئی کیتا مینوں ڈر آوندا پیا بھی ادھروں نہ کوئی کہہ دے میں حضور دی نعت تانوں پڑھائی ہے تساں نال پڑھنی ہے صرف ہمارا نبی نال کہنا باقی میں پڑھاں گا سب سے اولا آئی سلوٹیو قسمیں چنوں کمال کر دیتا ہے مل کے پڑھو پیار نال سانڈ پہ جاؤ میں تانوں دعا دینا ہے ساری عمر تہاڈی سس تانوں چھوٹا گوشت کھوائے تے گوبھی دے نیڑے بھی نہ لے جائے نہیں تانوں پتہ ماڑیاں جوائیاں نوں سساں گوبھی کھواندیاں نے تے تگڑیاں نوں تکا بوٹی ملائی بوٹی شوارما برگر باربیکیو ہیں چامپاں اٹھدا گوشت ہیں کدی کدی بٹیرے بھی تے نال دوروں ویکھ کے نہیں ماں شکرے جائے میرا چان ہے رات مینوں خواب آیا میرا پتر ہے میں خواب تے تینوں شاپڑا دے آئے نے بھی جڑے بھر کے لے آوندے نے ماڑے بندے تے کدے خواب نے لے بھی ہن میں ویکھنا تانوں دعا دتی سب نے پڑھنا ہے اپنے مولا کا پیارا بے دونوں عالم کا دلہا ہمارا نبی چاند بدلے سے نکلا ہمارا نبی خلق سے اولیاء اور سب رسولوں سے آلہ اقرا گواہی پا دو سب رسولوں سے آلہ تیرا نام کی میرے چان
عثمان چان اچھی پڑھ میری من میرا مکن میری بلائی میں صدقے جاواں مل کے پڑھ میرا چان چشمے پر دور سارے پڑھنا ہے سب سے اولا اعلی اچھا یار تسی اپنے نبی دا نام لین لگے بھی چک دے جے میں حیران ہاں انے بندے بیٹھے سی اونوں حال گونج جانا چاہیے لا دوبارہ میں پڑھنا ذرا سینے ٹھنڈ پے جائے منہ وچ کھنڈ پے جاوے مل کے پڑھنا ہے سب رسولوں سے اعلی اللہ جاندا میرے کملی والے محبوب ماننے والوں بڑی کام کر حضرت سرکار مدینہ ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں عالم شہراں دا سینہ لوکاں دیاں لکھ ٹھارا ساڈے ٹھار مدینہ وما ارسلناک الا رحمۃ للعالمین نور والقلم وما یسطرون بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين دستا کہ میں مصطفیٰ دے کٹی اچھی شان ہے کٹی اچھی شان ہے کٹی اچھی شان ہے کٹی اچھی شان ہے آپ دی تعریف وچ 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 دسا کہ میں مصطفیٰ دی کٹی اچھی شان ہے آپ دی تعریف وچ سارا ہی قرآن ہے آپ دی تعریف وچ سارا ہی قرآن ہے اس بچے نے اپنے سینے وچ قرآن رکھیا ہوئے تے قرآن میرے نبی دا سارا ہی شان ہے انہیں اپنے سینے چ قرآن رکھیا ہے اللہ اس دی والدہ نو دی نانی نو دی دادی نو دی دادے نو دی والد نو اس دی شفاعت نصیب فرمائے قیامت میں بچے نے نا انج باؤں پھڑ کے جنت چ لئی جانا ہے اللہ میری دادی ہے میرا دادا ہی میری نانی ہے میرا نانا ہے آ میری ماں پر پتر قرآن یاد رکھی جے تو موبائلاں دے نمبر یاد رکھے تو پھر کھ نہیں لگتا ہاں قرآن یاد رکھی ہے سچی گل کر رہا میں ہاں میرا جان تے حافظ بجلی بھی نہیں بننا کئی حافظ پڑھتے ہیں میں ویکھیا یا لمون تالا مون بس ایسا ہی پتہ لگتا ہے اور کچھ نہیں پتہ لگتا ہاں میرا چاند میں نام چاہتا ہے کہ انہوں شوق پیدا ہوئے کہ میں قرآن لوگوں کو سنانا کرنا ہے ہاں جی ہوں اج کل دے حافظ میں تمہیں ویکھیا وہ فیشنی بن جاندے نے بعد چوں میں انہوں کو حافظ بھی کہے تو انہوں غصہ لگتا ہے اے میرا چانے میں نال پایا ہے تاکہ انہوں بھی پتہ لگے مولویاں دی شان کیونی ایک پیسے اگے پیچھے پھر دے ہاں میرا چان آیا وے ایک بڑی سٹ گیا ہاں تم ہی حضور کا نوکر بن گیا ایک میں ہی ان پر قربان زمانہ ہے پڑھو قربان سارے پڑھنا مل کے پیار نہ ایک میں ہی میرے میاں دی ادران دا چان زکریا وے انہوں بلا ہاں ایتھے میرے نال باز
زکریا کتنے تیرا بیٹا ایتھے بٹھا میرے نکا جا بچہ میرے چانت نام داؤ اللہ عمر سے برکت فرمائے نبی مل کے پڑھنا ہے کہ میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا سب نے پڑھنا ذرا آل محمد دا ذکر بھی ہو جائے نا علی دا پیارا تے فاطمہ دا چین بیڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین حسین میری اکھیاں دے ٹھنڈ نال چین رب دے سون لکا اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین میں حسین وچوں میرے چو حسین حسین دے دیوانے آندی حسین دے دیوانے آندی اج میرج حال وچ لگی ہوئی لینے میرے وچ نانے نالے کھیڑدا حسین میرے وچ نانے نالے کھیڑدا حسین حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں چاواں دیاں اللہ نے وکھائیاں نے ویڑے وچ ویر نوں ویڑے وچ ویر نوں کھڑاندی ایک بہن ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین دوتا میری اکھیاں دی ٹھنڈ نال چین نواسا میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سون کو اے مدنی دا کہنے میں حسین وچوں میرے چو حسین میرے نبی نے اپنے دوترے نو اپنی اکھاں دی ٹھنڈ چین کیا تے ساڈے نانے ایڈے امترے نے یہ دوتیاں دا حصہ پوتریاں نو دیندے ہاں جی میں سچی گل کر رہا آ ساڈیاں جڑیاں ماواں نے نا یہ تیاں دا حق پتراں دے نال آ کے نا تے تیاں نو ساری زندگی اپنی نوواں کو گلاں کراؤں جے کدی ماواں حصہ دے دن نا اپنی تیاں نو تے نو دی کی ضرورت ہے نہ جی اپنی ننان دی بےزتی کر دی اسی ساری زندگی بھراواں دا فقیر رکھ دے کہ تینوں بھرا ہی دین گے تینوں ملتے رہن گے سور کھا کے ملے تے کس کا جڑا بھیناں تے تیاں دا حق ماردا ہے وہ 10 حج بھی کر آوے مولوی کہے نا مسیح تے پکھے لوا وہ مولوی بھی نال قبر چ پھینٹی کھائے گا تو چودھری دے کھانے نا ہاں جی بھی تیاں بھیناں دا حق دینا کوئی نہیں تے عمرہ کراؤ جی حج کراؤ جی میلاد کراؤ جی جلسے کراؤ جی وہ کلمہ پڑھ کے دسو ایتھے باہر کئی ڈاکو لگے پھردے نے بولو تے ڈاکو لٹے تے وہ خطرناک تے بھیڑا ہے جیڑا سکی دھی نوں ڈاکا مارے جیڑا سکی بھین نوں ڈاکا مارے اللہ دربار چ کیڑا منہ لے کے کھڑا ہن تو اپنی سیٹ تے لے جا تے ہن تو ایتھے چن آیت نال بیٹھ جا ہن میں تقریر کرنی ہے میں چاہنا سا میں تاں نال پاواں تاکہ تسی بھی شوق نال بیٹھ کے پڑھو ہن حافظ صاحب ٹوپی سر تے ہوے کرے ہاں شادی تے تیری ہو ہی جانی میرا چن جتھے بھی ہو ایویں سر تے ٹوپی رکھیا کر پگ بن سونا بن میرا چن ہاں ماں شکرے جائے یاتیاں مانے کیوں بھی تھکے تے نہیں جنا میں 2-3 جلسے کیتے کل 4 تے میں اماں دی وجہ تو مینوں دنان بھائی نے دسیا سی بھی اسی سپیشلی تہاڈا رکھنا ہے تے میں کہا میں کتے نہیں جاواں گا میں تہاڈے کول اللہ جنے آئے جی آنا قبول فرما بھئی ہن واز تھوڑی کم کر دی ذرا کم ایکو کلپ چ بنا عرض کرنا چاہ رہا جدو امام الانبیاء دا کلمہ